اللہ نے رجا فرمایا ما کان محمد ابا رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليم. دوسرے مقام پہ اللہ نے فرمایا وما محمد الا رسول. تیسرے مقام پہ فرمایا نزل علی محمد. چوتھے مقام پہ فرمایا محمد رسول اللہ. پروردگار نے فرمایا اے او محمد نے فرمایا محمد رسول اللہ. فرمایا اے جگ دا بھی رسول ہے رب دا بھی رب دا بھی رسول ہے محمد رسول اللہ. فرمایا ولیکن رسول اللہ. کتنے فرمایا محمد رسول اللہ. اللہ فرمایا کہ باپ نہیں اے رسول ہے. باپ نہیں سارے بولو باپ نہیں رسول ہے. ہو سکتا کسی جہلم دے پڑھے لکھے نوجوان دے ذہن میں خیال آ جائے آسی صاحب میں تے رسول نو اپنا روحانی باپ سمجھدا سا. حضور نے بھی فرمایا کہ میں تہاڈی انج تربیت کرنا کیونکہ میں تہاڈے واسطے بمنزل باپ ہاں. حضور نے فرمایا کسی صحابی نو کسی یہودی نے مینا ماریا. بلال صاحب میرے سائیں تاجدار شاہ جی فرماتے ہیں آپ فرماتے ہیں عشق اس دن مکمل ہوتا ہے جس دن کوئی یار دا مینا مارے. عشق اس دن مکمل ہوتا ہے جس دن کوئی یار دا مینا مارے. صحابی نو مینا مار کے تھے کہ یہودی نے آکھیا وہ تو اڈا نبی تے تو انو چھوٹیاں چیزاں بھی سمجھا دے. انہیں سوچیا ہو رہے صحابی اس گلتے شرمندہ ہوئے گا پر صحابی نے بڑے مان نال وہ جنہاں دا کانفیڈنس لیول محمد نے بلند کیتا ہوئے بڑے مان نال فرمان لگے اور چلیا ساڈا نبی تے سانو استنجا کرن دا طریقہ نبی دا یعنی ساڈا نبی ساڈی انج تربیت کر دے. میرے نبی نے فرمایا میں تہاڈی انج تربیت کرنا جو باپ بچے دی کر دے. فرمایا میں تہاڈے واسطے منزل باپ ہاں. ہو سکتا کسی نوجوان نو خیال ہے آسی صاحب اسی تے نبی نو روحانی باپ سمجھنے ہاں پر قرآن وچ رب نے فرمایا محمد باپ نہیں رسول ہے. باپ کیوں نہیں رسول ہی کیوں ہے. پھر پڑھا قرآن. اللہ نے ارشاد فرمایا یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ. پروردگار نے فرمایا جدو قیامت دیڑا آوے گا فرمایا یارا تو دوڑ جاؤں گے. فرمایا باپ پتر دے کم نہیں آوے گا ماں اولاد دے کم نہیں آوے گی بھائی دے کم نہیں آوے گا یارا دے کم نہیں آنے گے. فرمایا کملی والا باپ نہیں رسول ہے یا اللہ بجا کی ہے. فرمایا جتے باپ نے بھی کم نہیں آنا رسول نے کم اتھے رسول کا جہلم دے بچوں آواز اٹھی کہ انہیں لوگوں نے آکھا کوئی کام نہیں ہوتا کوئی نبی کوئی ولی کوئی اللہ والا کام نہیں ہوتا. انہیں آکھا عمل اپنے ہی کام ہونے نے. پر جدو میں قرآن پڑھیا بے مرشد آکھا چپ رہے مرشد والا بولے سبحان اللہ. انہیں آکھا کوئی کسی دے کام نہیں ہونا. جہلم جو فتنہ اٹھیا انہیں ساری دنیا نو اپنی لپیٹ چلیا ممبر رسول تے بیٹھا. اے جڑے مرشد ہوندے نا جڑے مرشد اللہ والے تو سغور کدے کیتا ہے وہ جڑا رات نو پہلے دار ہوندا سی او دے ایک ہاتھ وچ لالٹین تے ایک ہاتھ وچ بابا جی چھڑی ہوندی سی پتہ نا تے او چھڑی نال اس طرح زمین تے کھٹکا کے پتہ کی کہندا ہوندا سی جاگتے رہیو انہوں پوچھا جاوے جے اساں ہی جاگنا ہے تے تینوں کیوں رکھے تے او کہے گا میں لوگاں نو نہیں جگا رہا میں چوراں نو سنا رہا کہ میں پہ جاگدا پہرے دار جاگ دے تے لوگ آرام نہ سوندے نے کیوں کہ ساڈے مال دی راکھی پیا کر دے. آ جڑے مرشد ہوندے نا ایمان دے پہرے دار ہوندے نے.
اے جڑا فتنہ جہلم چ پھیلیا تے پوری دنیا چ پھیلیا تو سودے چ ویکھیا سارے لوگ پھس گئے بچے او جنہ کسی اللہ والے دے ہاتھاں چ ہاتھ دتے انہاں دے ایمان بچ گئے کیونکہ پہرے دار بٹھائے سن پہرے دار انہاں ایمان تے بٹھایا سی او بچے جنہ دا کوئی مرشد ہے سی او جنہ دے سر تے کو سائیں ہے سی آسان جا کر کے گل کری نہ دیواں او کوئی اجڑی پہ بکریاں چارے نا تے دیگر دا ویلا اثر دا ویلا تے بکری اجڑ تو وچ گئی تے پیچھے بگیاڑ لگ گیا کیونکہ جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑا جو گئی او بکری اجڑ تو وچھڑی تو بگیاڑ پیچھے لگ گیا بکری ڈردی دور چلی گئی اچانک ایک اونچی جگہ تو بکری نے چھلانگ لگائی تے نیچے دلدل سی بکری دلدل وچ پھس گئی پیچھے بگیاڑ نے بھی چھلانگ لگائی تے او بھی دلدل وچ پھس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا ڈب کے ماں بھی مر چلیا ڈب کے تو بھی مر چلی ہے تے میں رونا تو کیوں ہسنی ہے بکری بگیاڑ نو کہنے لگی او سورج وال ویکھ کے کہنے لگا سورج پیا ڈبدا ہے شام پئی ہوندی ہے ایندے چ ہسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی وے تھوڑی دیر بعد شام پہ جانیاں اندھیرا چھا جانا ہے میرے آجڑی میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں مارے جا کے بکریاں گننیاں نے بچ میں نہیں ہونا میرے سائن میریاں فکراں لگ جانیاں نے انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے انہیں میں نو ڈھونڈ کے کھڑ کے لے جانا ہے کہ تیرا کی بنے گا تیرا تے سائن کوئی نہیں جیلہ بالے پتہ لگیا بچ سائن چوندے آن بچانے آئی تے بچان آئی جاندے نے او سر دا سائیں رکھیا جے کوئی سائیں سر دا رکھیا جے جڑا بچان آ جائے جے اجازت ہوئے تے قرآن نہ پڑھا تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا میں اجے امیر پور جانا ہے تے انہاں آکھنا کہ جی تواڈے کول جیل والے تے بولے نہیں تے ساڈے کول نہیں سبحان اللہ کراچی شاہ جی نے میں نے صبح فون کیتا انہاں کہا جی ملاقات کرنی ہے تو انہاں بھی ٹائم یقیناً لینا ہے تو انہاں کہا پچھلی باری بھی آئے سو تو انہی سبحان اللہ کرا گئے ہو حضرت صاحب میں نے جیل 2 مہینے ختم نبوت میں تے حضرت صاحب نے کٹھیاں گزارے نارووال جیل کوئی کسی دا کلاس فیلو ہوندہ ہے کوئی کسی دا سکول فیلو ہوندہ ہے کوئی مدرسہ فیلو کوئی کالج فیلو کوئی یونیورسٹی فیلو اے میرے جیل فیلو نے میں نبی پاک دی ختم نبوت واسطے میں تے نہ کٹھے 2 مہینے جیل چ گزارے واہ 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 کیا بات کیا بات رب کعبہ دی قسم ہے جڑا انہاں نعرہ لگایا نا کہ ساڈے بابیاں دی میں تانوں یہ دیتے قرآن سناواں لگا زلیخا حضرت یوسف نو لے گئی او 7ویں کوٹھڑی 7 تالے 7 دروازے بند تے جا کے نا 7ویں کوٹھڑی تے اپنا دوپٹہ اتاریا کائنات دی سب تو حسین عورت تے سب تو حسین مرد نوجوان دونوں دولت مند بھی حسن بھی جوانی بھی 7واں کمرہ بھی ہے 7 تالے بھی لگے نے رب تو علاوہ ویکھدا بھی کوئی تے عورت نے دوپٹہ اتار کے نا تے اس طرح کر کے سٹیا او سامنے زلیخا دا بت سی بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا حضرت یوسف فرمان لگی کی کیتا ہی کہنے لگی میرا رب ہے نا میں دی عبادت کرنی آ تے میں گناہ کر لگی ہاں تے میں اس واسطے پردہ کیتا کہ میرا رب مینوں ویکھے نا حضرت یوسف تڑپ کے فرمان لگے تیرا رب نہیں ویکھدا پر میرا پیا ویکھدا ہے ہن قرآن سنو اللہ نے قرآن وچ فرمایا قالت حیت لک پڑھو سورہ یوسف تو پٹا اتار کے کہنے لگی قالت حیت لک کہنے لگی بے یوسف جلدی کر اس یوسف دی بقیت بھی تو صدقے نہ جاواں کہ 7ویں کوٹھڑی نوجوان عورت ویکھدا بھی کوئی نہیں دوپٹہ اتار کے گناہ دی دعوت دے تے قالت حیت لک بے یوسف جلدی کر تے یوسف اگوں بول کے کی فرماتے نے قال معاذ اللہ
فرمایا اللہ دی پناہ، اللہ دی پناہ۔ ہن اگے سنو، حضرت یوسف نے اچانک نگاہ اٹھائی جدو زلیخا قریب آئی نا تے آپ نے اس طرح کر کے نگاہ اٹھائی تے سامنے دیوار دے اندر نا آپ نو آپ دے ابا جان حضرت یعقوب نظری آئے۔ ہن یعقوب کتھے نے؟ او کنان دے اندر، یوسف کتھے نے؟ مصر دی 7ویں کوٹھڑی دے اندر تے یوسف کنا یعقوب کنان دے اندر۔ سنو قرآن، اللہ نے رضا فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ۔ اللہ نے رضا فرمایا جدو یوسف دا زلیخا نے ارادہ کر لیا، یوسف بھی زلیخا دا ارادہ کر لینا سی، جے اللہ دی دلیل نہ ویکھ دے۔ وہ دلیل کی ہے؟ اللہ دے نبی نے یعقوب نو ویکھیا، آپ دے ابا جان دے مرشد کامل دیوار دے وچ نظری آئے، اپنے دنداں دے تھلے انگلی دبائی ہے، فرماندے نے پترا دوڑ جا گناہ نہ کری، تے نبیاں دی لسٹ وچوں نکل جائے گا۔ فرما پترا دوڑ جا، اللہ دے نبی یوسف دروازے وال دوڑ پہ، تالے ٹوٹ دے جا رہے، دروازے کھل دے جا رہے، پتہ لگیا سائیں جو دے آن بچانے آئی جانے۔ بچان آئی جاندے نے۔ اچھا ہور آسان کر دے وا، تانوں یا مینوں کمرے چ بند کر کے تالا لگا دیو تے آکھو جی دوڑو۔ کوئی سیاںا بندہ دروازے وال دوڑے گا؟ ہرگز نہیں۔ کیوں؟ تالا لگیا نا، تالے لگے دروازے وال کوئی دوڑدا ہی نہیں تے دروازے بھی ساتھ ہون تے تالے بھی ساتھ ہون تے یعقوب آ کے آکھن دوڑ تے یوسف دروازے والی دوڑے۔ نہیں سمجھے ہور آسان کراں، اے ماں بچے نو ہوا چ اچھالے نا تے بچہ ہسدا ہے تے کوئی ہور اچھالے نا تے بچہ روندا ہے۔ حالانکہ ماں بھی اچھال رہی ہے، ہور بھی اچھال رہی ہے، پر ماں والی بچہ ہسدا ہے تے لوگاں والی روندا ہے۔ کیوں؟ بچے نو ماں تے یقین ہوندا ہے میری ماں مینوں ڈگن نہیں دینا۔ یوسف نو ہو رہے اپنے سائیاں تے کنوں کو مان سی، او تالے لگے دروازے وال دوڑ پہ کے سائیاں ڈگن نہیں دینا، سائیاں ڈگن نہیں دینا۔ تو میری ملت دے نوجوانوں، یوسف تالے لگے دروازے وال دوڑے تے تالے ٹوٹتے جا رہے، دروازے کھلدے جا رہے، پتہ لگیا جتھے کسے کام نہیں نہ ہونا اوتھے رسول نے کام ہونا۔ سانو دسیا ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ و خاتم النبیین۔ یہ دسیا کہ یہ باپ نہیں رسول ہے، کیونکہ جتھے باپ کام نہیں ہونا پھر رسول نے کام ہونا ہے۔ کہ رسول کیڑا؟ اجازت ہوئے تے پڑھا۔ تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بالکل نہیں چکنا مت کہ کوئی شہید نہ ہو جائے۔ اینی حبس وچ ویسے ہی شہید ہونا والا مقام ہوتا ہے۔ میں پھر بھی کوشش کر رہا کہ تہاڈے ذوق دی گفتگو ہوے۔ اللہ تبارک و تعالی ساڈے واسطے بخشش دا ذریعہ بنا دے ویکھے بیٹھنا۔ تے ہن میرا دل کردا میں اعلی حضرت دا کلام ہی نہ پہلے ایک پڑھ لواں جی، تاکہ اعلی حضرت دا عرص تے اوہی نال ہن اعلی حضرت فرماندے نے کیڑا نبی ہے، اے رسول کیڑا ہے۔ اعلی حضرت فاضل بریلوی فرماندے نے سب سے لا اعلی ہمارا نبی۔ انہاں میرا دل کرتا جنوں کملی والے دائیوں تھیوں تے ناد ہاتھ چکے نعرہ مار کے میرے نال کہ ہمارا نبی سب سے لا اعلی، اے ہمارا نبی سب سے بالا بالا اے ہمارا نبی سب سے اولا اعلی ہمارا نبی۔ اور ملک کونین میں انبیاء، اے انبیاء اور تاجدار روکا
دل کرتا تسی پڑھو میں سننا ہاتھ بلند کر کے جڑا جدا لنگر مدینے ہوتا ہے ہاتھ بلند کر کے پرزور آواز نہ پڑے سب سے اے ہمارا نبی اور سب سے بالا بالا ایک منٹ بلال انتظامیہ والے سارے بیلیو اچھا بھائی جنوں محفل تے آمد تے آخر دا ویلا ملے انہوں جگہ کتھے مل دی ہے آخر تے اچھا جڑا آخر تے آوے انہوں جگہ بھی آخر تے مل دی ہے پھر تیرا پڑھن نو دل نہیں پیا کردا آیا تو ساری امتہ تو آخر چیتے جنت جو تو سارے تو پہلے جا کنے لے کے جانا وہ انہیں تے لے کے جانا جڑا ہمارا نبی تمہیں ہاتھ کھڑے کرو اس طرح شرماؤ نہ بھائی سارے جنہیں نہیں کیتا نال دا بیلی پھڑ کے کر دیو تے ہون جدا لنگر مدینے ہوندا او بندہ رل کے اور مل کے میرے نال پڑھیے سب سے لا ہمارا نبی اور خلق سے اولیاء اے اولیاء رسول اور سب رسولوں سے آلہ رام بھی سب سے اولیاء اور سب سے بالا ایک باری ہون بولو سبحان اللہ سب سے اولا والا ہمارا نبی بلا کے رسول اللہ اور میں چونکہ مجددی نا میرے مجدد پاک فرما دینے کہ عالم ارواح وچ نبیاں دی روحاں دی تربیت روح محمد کر دی رہی ہے سارے نبیاں دا دولہ ہمارا نبی ہے ہن اگلی گل اللہ نے فرمایا وخاتم النبیین فرمایا اس سارے نبیاں دے خاتم اور خاتم یعنی کہ اتھے آکے نبوت مور لگا دیتی اللہ نے فرمایا کہ بس اس تو بعد ہون کوئی نبی نہیں تے نہ کسی نبی دی لوڑ میں نے سچی دسو مرزا غلام احمد قادیانی نے نبی پاک دے بعد نبوت دا اعلان کیتا اکھ تو کانا رنگ دا کالا منہ دا کوجا تے منہ نہ متھا تے جینو پاڑوں لتھا سچی دسیو کملی والے دیو غلامو ایڈے سونے دے بعد ایڈے کوجے دی رب نو لوڑ کیڑی پہ گئی سی ایڈے سونے نبی دے بعد ایڈے کوجے دی رب نو لوڑ بھی کیڑی سی اللہ نے فرمایا وخاتم النبیین فرما محبوب صدہن سارے نبیوں دا خاتم بنا کے بھیجیا اہل علم حضرات میرے دائیں بات تشریف فرمانے کملی والا اول بھی یہ تھے آخر بھی اول والآخر اول دا مطلب یہ ہوندہ ہے کہ جدے تو پہلے بھی کوئی نہ ہوئے تے جدے نال بھی کوئی نہ ہوئے جدے نال بھی کوئی نہ ہوئے او اول تے آخر دی تعریف ہے کہ جدے بعد بھی کوئی نہ ہوئے تو دے نال بھی کوئی نہ ہوئے جیڑا ہوئے یا آخر دے بعد بھی کوئی ہوندہ ہی نہیں تو دے نال بھی کیونکہ دو آخر نہیں ہوندے ایک ہی آخر ہوندہ تے ایک ہی اول ہوندہ ہے قبلی والے دیواری آئی تھی اللہ نے فرمایا کہ اول بھی ہے تے آخر بھی ہے اول کی میں فرمایا اول سارے نبیاں چو بنر چو اول ہے آؤن چو سارے نبیوں چو آخر ہے اول بھی کملی والا تے آخر بھی کملی والا کون ہے دیوالی نے فرمایا انا خاتم النبیین فرمایا میں سارے نبیوں دا خاتمہ فرمایا لا نبی بعدی تے میرے بعد نبی کوئی اس تو بعد کسے تحقیق دی ضرورت عقیدہ ختم نبوت ایکو جملے چی میں عرض کر دیواں یاد رکھیو جہلم دے نوجوانوں یاد رکھیو مڑ یاد رکھیو کملی والے نو جڑا نبی نہ مننے او بھی مسلمان نہیں تے کملی والے نو جڑا آخری نبی نہ مننے او بھی مسلمان نہیں انہوں عقیدہ ختم نبوت کہہ دیں ایک مومن ہون واسطے جتنا کملی والے نو نبی مننا ضروری ہے مومن ہون واسطے اتنا ہی نبی پاک نو آخری نبی مننا ضروری ہے
زندہ باد زندہ باد آمین آمین 1500 سال تو ہمیشہ تو اہل سنت و جماعت نبی کریم علیہ الصلوۃ والسلام کی ختم نبوت دے پہرے دار رہے 1956 عیسوی دی تحریک ختم نبوت راول پنڈی دا بازار نوجوان سنی ماما دے پتر جلوس لے کے جا رہے وچوں ایک نوجوان ایک نعرہ لگاوے تو آکھے تاجدار ختم نبوت او بولے جدی امی نے لوریاں چ الڑ بلڑ باویر نہیں پڑھیا جدی ماں نے درود پڑھیا تھی او بولے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اس ویلے پاکستان دا گورنر جنرل سی محمد خان انہیں حکم دیتا ہے جلوس پہ گولی چلا دیو گولی چل گئی نوجوان شہید ہو گئے جی میں فیض آباد تے لاہور شہید ہو گئے کچھ گرفتار ہو گئے او جڑے گرفتار ہو کے تھانے گئے حضرت صاحب کو پوچھ لو اسی جیل وچ بھی نعرہ دن رات ہی گونج ہوندے سی انہاں جڑے گرفتار ہوئے انہاں چ 10 سال دا سنی ماں دا بچہ بھی سی او بچہ تھانے جا کے بھی آکھے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تھانے دار بچے دے قریب آگے کہنے لگا بڑے ختم نبوت دے نعرے لگانا تھانے دار بچے میں کہنے لگا مرغا بن جاؤ بچہ مرغا بن گیا نے کن پکڑ لے تھانے دار کہنے لگا بچیا بس تینوں کنیاں جتیاں مارا بچہ کہنے لگا تھانے دارا انیاں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکنا انیاں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکنا ہے جڑے جیل وچ میرے نام رہے انہاں نوں پتہ ہے جیلم والے جڑے سن جڑے قیدی سن علماء مشائخ انہاں تے تھوڑا جی سختی زیادہ کیتی گئی سی کروائی گئی سی یہ کم کہ سردی بڑی جنوری دی سردی سی دھند بڑی شدید ہوا ٹھنڈی آنی مینوں سارے آکھیا سی صاحب کی کرنا چاہیے میں کہا جی ہر دروازے دے سامنے پلاسٹک دا کور لگوا دیو تے سارے میرے والوں لگواؤ پوری جیل دے اندر او ساری میں جیل وچ پلاسٹک دے کور لگوا دیتے تاکہ علماء تے مشائخ نوں سردی نہ لگے کمبلاں دا مسئلہ ہے تے میں کہا بھائی کمبل جننے چاہیے ہون الحمدللہ عمران آسی انہوں نے پرووائڈ کرے گا اتھے بھی تاجدار ختم نبوت دے نعرے علماء مشائخ کو دوسرے نہ بے شمار محبت تے پیار کر دے 2 مہینے سے اکٹھے گزارے رسول اللہ دی عظمت واسطے نبی پاک دی ناموس واسطے حضور دی ختم نبوت دی پہرے داری واسطے جدوں بھی سنی ماں دا پتر ہی جمیا نا تے ماں نے جمدے کان چ سنا دیتی ہے پتہ کیوں کہ ساری زندگی میرے پتر نو یاد رہے میں آیا بھی محمد دے نام تے ساں تے میں جانا بھی محمد دے نام تے میری ملت دے نوجوانوں نبی پاک دی ختم نبوت دے پہرے دار ہو جاؤ اے تہاڈے دفتر یا گھر دے باہر تسی بورڈ لکھ کے لگاندے ہو بغیر اجازت اندر آنا منع ہے تے جڑا کند ٹپ کے آوے او کی ہوندا ہے آواز تھوڑی آئی او کی ہوندا ہے چور تے جتھے رب نے خاتم النبیین دا بورڈ لایا ہو جڑا اتھے ڈاکہ مارے او دے نال وڈا ڈاکو کون ہو سکدا او یار جڑا تہاڈے بغیر اجازت اندر آنا منع ہے دا بورڈ پڑھ کے بھی آ جائے او چور ہوندا ہے او تسی اپنا دشمن سمجھدے ہو تے جتھے رب نے خاتم النبیین دا بورڈ لگایا ہوئے جڑا اوتھے گھسن دی کوشش کرے سچی دسو او مصطفیٰ دی ناموس دا دشمن ہویا نا حضور دی عزت تے حملہ کرنے والا ہویا نا اونے نبی پاک دی ختم نبوت تے ڈاکہ ماریا نا اور ساڈے علماء مشائخ ہمیشہ تو دفاع کردے آئے ساڈے لاہور دے ایک بہت بڑے عظیم مناظر گزرے امام المناظرین حضرت مولانا محمد عمر اچھروی رحمت اللہ علیہ امام المناظرین آپ دیکھ مرزین المناظرہ ہو گیا تھے آپ نے قرآن تے حدیث تے بڑے دلائل دیتے حضرت جی مننا ہی نا تے بابا جی پھر ان پنجابی بھی سان لاہوری بھی سان تے لاہور دے بابے نے تانوں پتہ ہی ہے کہ جدے ہوندے اجے بھی نہیں بولے تسی بابا خادم رضوی نے منن والے بھی نہیں بولے تسی لاہور دے بابا جی سانتے پھر مناظر بھی سانتے اہل علم جو بھی سانتے اہل تصوف والے بھی سانتے
बाबा जी ने देखा ते कुरान हदीस मानदा ही नहीं। आपने फरमाया भाई आ जेड़ा तेरा खाना एक जिन्हों तुसी नबी समझदे हो, ये कुरान च लिखा है कि खाना काफिर है। वो साडे उलमा भी हैरान थे, मरज़ई भी हैरान, उन्हां दा मुनाज़िर भी हैरान, कुरान च किथे लिखा खाना काफिर है। ਉਹ ਮਿਰਜ਼ਈਆਂ ਦਾ ਮੁਨਾਜ਼ਿਰ ਕਹਿਣ ਲੱਗਾ ਜੇ ਕੁਰਾਨ ਤੋਂ ਸਾਬਿਤ ਕਰ ਦਿਓ ਖਾਣਾ ਕਾਫਿਰ ਹੈ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਬੀ ਦਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਲਾਂਗਾ। ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਤਿਆਰੀ ਕਰ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਜੀ ਪੜੋ ਕੁਰਾਨ ਦੀ ਕਿਹੜੀ ਆਇਤ ਚ ਲਿਖਿਆ ਖਾਣਾ ਕਾਫਿਰ ਹੈ। ਮੌਲਾਨਾ ਉਮਰ ਇਸ਼ਰਵੀ ਰਹਿਮਤੁल्लाह अलैह ਨਾ ਇਹ ਜਿਹੜੇ ਪੁਰਾਣੇ ਬਜ਼ੁਰਗ ਉਲਮਾ ਜਿਨ੍ਹਾਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸੁਣਿਆ ਉਹਨਾਂ ਨੂੰ ਯਾਦ ਹੋਵੇਗਾ ਕਿ ਉਹ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਬੜਾ ਲੁਤਫ ਬੜਾ ਪਿਆਰਾ ਪੜ੍ਹਦੇ ਸਨ। ਆਪਣਾ ਹੀ ਅੰਦਾਜ਼ ਸੀ ਉਹਨਾਂ ਦਾ। ਮੈਂ ਬਚਪਨ 'ਚ ਉਹਨਾਂ ਦੀ ਇੱਕ ਕੇਸਟ ਸੁਣੀ ਸੀ। ਇਜਾਜ਼ਤ ਦਿਵੋ ਤੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੇ ਅੰਦਾਜ਼ 'ਚ ਪੜ੍ਹਾਂ ਜਿਵੇਂ ਉਹਨਾਂ ਪੜ੍ਹਿਆ ਸੀ। मैं रहीम यार खा गया तो मैं आख्या रोंद ना मारो। वो एक दूजे को पूछन लग पे रोंद की होंदा है ते तुहानू ते पता तुसी मारदे रहंदे हो। रोंद ना मारो ते उच्चा सुभान अल्लाह बोलो, होर उच्चा बोलो सुभान अल्लाह। मौलाना उमर इखरवी रहमतुल्लाह अलैह फरमान लगे, आप फरमाते ने अल्लाह फरमाता है व काना मिनल काफिरीन। काना है ही काफिर जो काना काना है ही काफिर। अब एक कुरान च लिखा बा काना मिनल काफिरीन। तुसी सुभान अल्लाह घर जाके अखों काना रंग दा काला मुंह दा कोजा। रब्बे काबा दी कसम उठा के कहना है ही काला ते कोजा ते काना सी। कदे चन दा टुकड़ा भी हुंदा सा मुहम्मद दे जोड़े तो वार के सुट देना सी। कदे चन दा टुकड़ा भी होता सा मुस्तफा दी जोड़े तो वार के सुट देना। जिंदाबाद जिंदाबाद। मैं तुहानू गल्लां इस वास्ते सुनावन लगा तो आके तुहानू इस समापत उठ के जाके जदों बैठ के लेटो ना ते आखो या अल्लाह तेरा शुक्र है मैनू कमली वाले दा नौकर बनाया है। मिर्जा गुलाम अहमद कादियानी नू किसी ने दस्या कि जेडे सच्चे नबी होंदे ने सच्चियां पेशन गोइयां करदे ने कि उन्हां दियां पेशन गोइयां सच्चियां भी होंदियां ने। मेरे नबी ने क़यामत तो बाद दियां भी दसियां। इन्हों भी शौक आया मैं भी पेशन गोइयां करा। इन्हें करनियां शुरू कर दित्तियां। इहदी एक बचपन तो एक दी कजन सी ओदा नाम सी मुहम्मदी बेगम। ए ओदा दीवाना हो गया बचपन तो। इन्हें मशहूर कर दिता कि जेड़ा मुहम्मदी बेगम ने शादी करेगा उन्हें फौत हो जाना ताकि डरदे ओदे नाल कोई शादी ना करे। जदों कोई ना करेगा तो ओदा बाप मैनू रिश्ता दे देगा। इन्हें पेशन गोई कर दी ते कहन लगा मुहम्मदी बेगम दे नाल जिन्ने भी निकाह कीता ना उन्हें अगले दिन ही मर जाना है। ओदी शादी हो गई किसी होर नाल। ओ मरे ही ना। ओ साल गुजरिया ना मरिया, 2 साल गुजरे, शादी गुजरे, 3 साल 10 साल गुजर के ना मरे। एदे मुरीद आगे तो ना आके आख्या तुसा ते आख्या सी ओ मर जाना है। ओ ते मरदा ही नहीं ते कहंदा एक दिन ते मर ही जाना सी। एक दिन थे मर ही जाना सी। यानी कि झूठा नबी ते पेशन गोइयां भी झूठियां। इन्हों पूछा गया कि हर नबी दे उत्ते जिबरील वही लेके आया। आ जेड़ा फरिश्ता तुहाडे कोल वही लेके आंदा ओदा नाम की है? कहंदा ओदा नाम टीची। की नाम इहदी किताबां च लिखिया। कहंदा जेड़ा मेरे कोल फरिश्ता हुंदा ओदा नाम है टीची। मां दा नाम सी कसीटी। अच्छा मां कसीटी ते फरिश्ता टीची ते दावे नबूवत। ਇਹਦੇ ਪੁੱਤਰ ਦਾ ਨਾਂ ਸੀ ਫਜ਼ਲ ਅਹਿਮਦ। ਉਹ ਲੋਕਾਂ ਨੂੰ ਪਤਾ ਕੀ ਕਹਿੰਦਾ ਸੀ? ਐਵੇਂ ਖੱਚਾ ਮਾਰਦਾ ਚਵਲ ਜਈਆ, ਇਹ ਝੂਠ ਬੋਲਦਾ, ਇਹਦੇ ਆਖੇ ਨਾ ਲੱਗਿਓ। ਅੱਛਾ ਬੀਬੀ ਉਹਦੀ ਆਖੇ ਨਹੀਂ ਸੀ ਲੱਗਦੀ, ਪੁੱਤਰ ਉਹਦਾ ਆਖੇ ਨਹੀਂ ਸੀ ਲੱਗਦਾ, ਧੀ ਉਹਦੇ ਆਖੇ ਨਹੀਂ ਲੱਗਦੀ। ਤੇਰੀ ਸਾਂ ਉਹਦੀਆਂ ਕਰਦਾ ਜਿਹਦੇ ਚੰਨ ਵੀ ਆਖੇ ਲੱਗਦਾ ਹੈ ਤੇ ਸੂਰਜ ਵੀ ਆਖੇ ਲੱਗਦਾ ਹੈ। ਤੇਰੀ ਸਾਂ ਉਸ ਨਬੀ ਦੀ ਕਰਦਾ ਹੈ। मेरे मिलत दे नौजवानों इतना गलीज इंसान सी मिर्जा गुलाम अहमद कादियानी। ये मेरे सियालकोट ना पटवारी दा इम्तिहान देना आया, पटवारी बनना आया ते फेल हो गया। बाद उसे पटवारी दा चपड़ा सी लगा। ओ जेड़ा पटवारी ना बन सके ओ नबी बन सकदा।
دعوے نبوت دے کردا انہیں اپنی کتاباں چ لکھیا مینوں پیشاب دی بیماری ہے کہندا ایک رات چ مینوں 100 مرتبہ پیشاب ہوندا ہر ویلے تے واش روم چ رہندا سی تے وہی خبریں کیڑے ویلے ہوندی سی تے چوہا مریا بھی لیٹرین تے عادت چکے مٹھا کھان دی بھی سی مٹھا بڑا پسند سی تے گڑ دیاں چھوٹیاں چھوٹیاں ڈیلیاں بنا کے نا تے پاکٹ وچ رکھدا سی کہ ٹافی دی جگہ گڑ کھاندا سی تے چکے پیشاب دی بیماری سی استنجا نہیں سی بار بار کر سکدا تو چھوٹی چھوٹیاں نا مٹی دیاں ڈیلیاں بھی رکھدا سی تاکہ استنجے دے کام آون تے یادداشت انج دی سی کہ گڑ نال وٹوانی کر لیندا سی تے مٹی کھا جاندا سی انہوں انہا ہی نہیں سی پتہ لگدا کہ گڑ کیڑا تے مٹی کیڑی تے دعوے نبوت دے ریساں میرے نبی دیاں کردا سی اتنا ذلیل ترین انسان تے ریساں کرے میرے نبی دیاں پوچھا گیا پہلی وحی کیڑی آئی تے کہندا آئی لو یو یعنی انگریزاں نے نبی بنا کے بھیجا تے وہی انہاں اپنی زبان چ بھیجی ایدے امتی کہندے نے ایدے منن والے کہندے نے کہ جی ساڈے مرزا صاحب نے انڈیاں کتاباں لکھیاں بڑا عالم سی ہے بھی عالم سی لانتی بڑا عالم سی دے کوئی شک نہیں کتاباں بھی انہیں بڑیاں لکھیاں پر آ جڑیاں کتاباں لکھیاں ای اودے جھوٹے ہون دی دلیل نے کیونکہ 1,23,999 دیگر نبی تے ایک میرا 1,26,000 کم و بیش انبیاء چو ایک نبی نے بھی کتاب آپ نہیں لکھی رب نہیں نازل کی سچے نبیوں جو کسے نبی کتاب نہیں لکھی اللہ نے انہاں نے کتب نازل کی ایدے منن والے کہتے ہیں ساڑھے مرزا صاحب نے دیکھو کنیاں کتاباں لکھیاں یہ کتاباں لکھنا یہ دے جھوٹے ہون دی دلیل ہے نبی کتاباں لکھ دے نہیں نبی لکھن نہیں ہون دے نبی تے لکھیاں ہون دیاں نے نبی پڑھ نہیں ہون دے نبی پڑھان ہون دے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ نبی آ کے نہیں پڑھ دے نبی پڑھ کے ہی ہوں دے الرحمن علم القرآن خلق الانسان فرمایا الرحمن جنہیں محبوب نے قرآن پڑھایا یا اللہ کدوں پڑھایا فرمایا الرحمن علم القرآن خلق الانسان فرمایا انسان بعد چ بنایا محمد قرآن پہلے پڑھایا نبی آ کے نہیں پڑھ دے نبی پڑھ کے آتے ہیں آ کے پڑھے زندہ باد زندہ باد اجے تے گل شروع ہوئی تے ویلا مک گیا پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی فری رحمت اللہ علیہ اے دو بابے اٹھے زندہ باد زندہ باد اجے تے گل شروع ہوئی تے ویلا مک بھی گیا پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ نے اعلان کیتا جدو اعلان تی آیا نا لاہور تے آپ نے اعلان کیتا کہ مرزا غلام احمد قادیانی دے دروازے دے سامنے میں 40 روزہ ختم نبوت کانفرنس کرنی ہے تے نال پیر جماعت علی شاہ نے اعلان کیتا لکھاں لوگ بھی آون گے 3 ٹائم کھانا علی پور سیداں دا تاجدار دے گا حضرت جی مرید نے کان چرد کیتی سرکار ایک ٹائم لکھاں بندیاں دا کھانا تے 40 دن دینا تے 3 ٹائم دینا تے حضور کتھوں آوے گا ہس کے فرمان لگے میں کیڑا پلیوں دینا میرا لنگر مدینے تو براستہ چورا شریف پہ جاؤں فرمایا میں کسے کنگال فقیر دا نوکراں فقیر محمد دا نوکراں 40 روزہ کان زندہ باد زندہ باد 40 روزہ کانفرنس حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ نے کی تھی مرزا غلام احمد قادیانی دے دروازے دے سامنے 40 روزہ کانفرنس جس دن آخری دن سی نا مرزا غلام احمد قادیانی دا اس ویلے حضرت پیر جماعت علی شاہ صاحب اسٹیج تے کھلو کے تقریر پہ کر دے سن تقریر جب آپ فرما رہے سن آپ نے فرمایا اساں کدے پیشن گوئیاں کیتیاں نہیں فرمایا اعلان تے روز کردا تے سچی کوئی نہیں ہوندی اساں کدے کیتیاں نہیں اج کرن لگے ہاں
فرمایا کدے کیتیاں نہیں اج کرن لگے ہاں آپ نے فرمایا اج میں پیشن گوئی کرنا کہ اج مرزا غلام احمد قادیانی دی زندگی دی آخری رات ہے اج سلامتی نے مر جانا ہے ادھر پیر جماعت علی شاہ صاحب جملہ فرما رہے ادھر پیر مہر علی شاہ صاحب اسٹیج دی سیڑھیاں پہ چڑھ دے سن ادھر پیر جماعت علی شاہ نے جملہ بولیا تے پیر مہر علی شاہ صاحب سیڑھیاں اتر کے واپس ٹر پہ پیر جماعت علی شاہ صاحب آواز دے کے فرما دے شاہ جی کتنے چلے ہو تے پیر مہر علی شاہ موڑ کے فرما دے شکار کرن آیا سا تساں پہلے کر فرمایا شکار کرن آیا سا تساں پہلے کر لیا ہے اس ساڈے بابیاں دا شکار سی ساڈے بابے شیر شکار ساڈے بابیاں دا سی پیڑاں لکھاں بھی ہون شیر ہی کوئی بڑا ہوندا ہے ساڈے آئی دو شیر آئے سارا میدان جت کے لے گئے انہیں جدوں انہیں مرزا غلام احمد قادیانی نے نا چیلنج کر دیا کہنے لگا میرے نہ کوئی چیلنج کرو آپ نے فرمایا پیر مہر علی شاہ نے کی چیلنج کہنے لگا سورہ فاتحہ لکھنے ہیں تفسیر عربی دے اندر جیدی عربی زیادہ فصاحت بلاغت والی ہوئے وہ سچا سپریم کورٹ وچ مناظرہ ہوئے گا تحریری پیر مہر علی شاہ نے فرمایا لانتیا دعوے نبوت دے کرنا ہے گلاں لکھن لکھاندیاں کرنا ہے کہ جڑا سورہ فاتحہ دی عربی تفسیر لکھنے ہاں جدی زیادہ فصاحت بلاغت والی عربی ہوئے او سچا آپ نے فرمایا آقا دا طریقہ ہویا فرمایا انج نہیں کر دے انج کرنے ہاں کہ سپریم کورٹ چ قلم تے کاغذ تو بھی بھیج دے تے میں بھی بھیج دینا جدا قلم اٹھ کے آپ ہی لکھنا شروع کر دے ایتھوں دوڑیا کہنے لگا انج نہیں انج کر لینے آپ نے فرمایا کہ انج کہنے لگا ایک بیمار تسی لے آؤ تے ایک میں لے آؤ نا دوویں دعا کرنے ہیں جدی دعا نال بیمار ٹھیک ہو جائے او سچا پیر مہر علی شاہ نے فرمایا تیرا سیکٹری لنگڑا ہے اجے تے او نہیں ٹھیک ہویا آپ نے فرمایا جے تینوں ایڈا شوق ہے کہ بیماری ٹھیک کرنے نے تے فرمایا لانتیا دعوے نبوت دے کرنا ہے گلاں بیماراں دیا کرنا ہے فرمایا بیمار کی ٹھیک کرنے نے آجا قبرستان چلنے ہاں یا مردہ تو زندہ کر دے یا میں کر دے او کسے مرید خان نے چاکھیا بابا جی ایڈا بڑا دعویٰ کر دیتا جے مردہ زندہ کرن دا پیر مہر علی شاہ نے فرمایا دعویٰ میں کڑا پلیوں کیتا میری کھڑ تے کملی والے تھپکی دے کے فرمایا تو کہہ دے اسی کر دے او غوث پاک دا پتر سی زندہ زندہ انہوں نے پتا سی میں کر لینا کیویں پتا سی ایک دن نا پیر مہر علی شاہ صاحب گولڑے دا تاجدار صبح فجر دی نماز پڑھ کے مارننگ واک کرن نکلے تے تسبیح پڑھ دے ریلوے اسٹیشن گولڑا تے جا رہے انگریز دا دور حکومت سی ایک انگریز بندوق لے کے شکار کرن نکلیا انہیں پہلی بار تسبیح ویکھی تے پیر مہر علی شاہ صاحب دی تسبیح پکڑ کے کہنے لگا اے کی ہے آپ دی بندوق والے اشارہ کر کے فرماتے ہیں اے کی ہے انگریز کہنے لگا میرا ہتھیار ہے تے آپ تسبیح وکھا کے فرماتے ہیں میرا ہتھیار ہے وہ بڑا حیرت زدہ ہو کے کہنے لگا ایدھے نال کی کر دے ہو آپ فرماتے ہیں تسی ایدھے نال کی کر دے ہو کہنے لگا میں کر کے دکھا دینا نوجوانوں سامنے درخت پرندہ چہچہا رہا انگریز نے نشانہ لے کے گولی چلا دیتی گولی جا کے پرندے دے سینے سے لگ گئی پرندہ پڑ پڑا کے زمین سے ڈکے مر گیا انگریز کہنے لگا بابا جی میں ایدھے نال ایک کرنا وہاں آپ تسبیح پڑھ دے مردہ پرندے دے کھولے گئے مردہ پرندے نو تسبیح لگئی پرندہ اڑ کے جا کے درخت تے بیٹھ گیا فرمایا میں ایدے نال ایک کرنا سارے بولو آمین آخری پیغام دے لگا پھر جماعت علی شاہ صاحب فرمان دے سن پتر جتی نمی لے کے پائیو دکان بھی نمی لے لیو مکان بھی نما لے لیو سوٹ بھی نما لیو پر عقیدہ پرانا ہی رکھے آجے
عقیدہ پرانا ہی رکھیو ہر چیز نویں لے لے عقیدہ پرانا ہی رکھیو سائیں سردار نے آکھیا سی او سائیاں بچ گئیاں سجنا جو تیرے در گئیاں نہیں جی نہیں بسم اللہ او سائیاں بچ گئیاں سجنا جو تیرے در گئیاں جو مڑیاں سردار سجن تو تکیاں جوگیاں رہیاں ہن ایک کہندے نے ایک جملہ نماز تے سنا دیو ہر نمازی نوجوان دا میرے کول آندے نے بلکہ دیگر علماء کول بھی جی کوئی نوجوان آ کے کہندے نے آسی صاحب دل بڑا کردا میں نماز پڑھاں پر پڑھی نہیں جاندی کوئی وظیفہ دیو کہ میں نمازی ہو جاواں ایک وظیفہ نہ دے جاواں سوری نمازی ہو جان وظیفہ میں کولو نہیں بابیاں دیتا ہے بھائی بڑا سوکھا جے ہے کرو گے نا وہ وظیفہ ہے کہ جدو بھی واش روم جاؤ نا دن چ جتنی مرتبہ ہر مرتبہ وضو کر کے باہر نکلو زیادہ تو زیادہ 2 منٹ لگ دے وضو کرنے جدو واش روم جاؤ وضو کر کے باہر آؤ جدو وضو ہوئے گا تے آزان دی آواز آوے گی نا تے اندرو تیرا ضمیر تینو جنجوڑ کے آکھے گا وہ چلیا وضو بھی ہے ٹائم بھی ہے تے پڑھے ایک تے باوضو رہو گے تے کمائی چ برکت ہوے گی رات نو سون لگیا وضو کر کے سویا کرو یہ تے رات نو گانے انڈیا دے سن کے سویں گا تے خواب ڈراونے آن گے سائیکالوجی والے بھی کہندے نے اور اہل تصوف بھی کہندے نے کہ سون لگے جدا خیال آوے نا او دے خواب آندے نے تو راتی خیال ہی کملی والے دا کر کے سویا کرتے نو خواب بھی کملی والے